الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد اللہ کریم نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا بندیا دنیا تو بھیجن تو بعد دنیا تے میں تینوں آزاد نہیں چھوڑنا من الخوف فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ میں تینوں ازماواں گا لیٹ گئی تسی تو نہیں نا فرمایا میں تینوں ازماواں گا کچھ چیزاں دے نال کچھ یا اللہ وہ کیڑیاں فرمایا من الخوف خوف دے کے والجوع بھوک دے کے وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ فرمایا مال دا نقصان دے کے کاروبار چ گھاٹا دے کے وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ فرمایا تینوں تیری جان دا نقصان دے کے وَالثَّمَرَاتِ تیرے کولوں تیری اولاد لے کے میں تینوں ازماواں گا تے جے تو نکلیا صابر جے تو نکلیا ادھر نہیں بات جے تو نکلیا تے فرمایا پھر میں رب ہو کے اعلان کرنا ان اللہ مع الصابرین صبر کرنے والا اپنے آپ نو کلا نہ سمجھے میں او دے نال ہو جاواں آقا حسین علیہ السلام آپ نے کربلا دے میدان تے اللہ فرماندا ہے جیڑا بھوک برداشت کرے تو صبر کر جائے میں او دے نال ہاں یعنی جیڑا ایک مصیبت برداشت کرے تے کتنے امتحان آئے خوف دا امتحان بھی حسین تے بھوک دا امتحان بھی آقا حسین تے مال دا نقصان بھی آقا امتحان بھی آقا حسین تے اور جان دا نقصان بھی مالک نے امتحانے بھی دیتا پھر اولاد بھی لئی اے بھی امتحان آقا حسین تے اے سارے امتحان اپنی اپنی جگہ تے ایک پہاڑ دی شکل رکھتے ہیں ایک نہیں رکھتے جے خالی فاقہ آ جائے گھر چولہا نہ بلے تو کڈی وڈی مصیبت ہے
بولیا کرو نا یار. جے کرو کوئی ٹر جائے ہاں وہ کتنی وڈی مصیبت امتحان ہے بندے تے جے اولاد چو کوئی ہل جل جائے تے بندے دا تو کچھ رہ ہی نہیں جانا. پرواہ حسین تیری عظمت تو قربان. سارے امتحان پاس کیتے پھر انج دا امتحان دیتا کہ اپنا سر میدے دی نوک تے تر زمین تے رکھ کے پوچھیا ہن راضی ہے حسین دے کے توجہ ہے. فرمایا عرض کیتی یا اللہ ہن راضی ہے. جے آقا حسین دی شہادت منفرد انداز رکھ دیے جے آقا حسین دی شہادت چلاؤ نہیں جے اپنا الگ مقام رکھ دیے تو پھر آقا حسین دی ولادت بھی بڑا الگ مقام رکھ دیے. آخو گے جی وہ کیویں؟ عام دنیا کے اندر قانون ہے جلدی تو جلدی ہی اگر دنیا بچہ جڑا ہے نا آتا ہے نا 7 مہینے کے بعد اس طرح ہی ہے. اور پھر اس تو اگے ٹائم جتنا بھی مالک دی رضا ہوگی لیکن آقا حسین دی پیدائش 6 مہینے تو بعد ہوگی. کتنے مہینے تو بعد بولیا کرو نا کتنے مہینے تو بعد. تمام ڈاکٹر محقق تمام حکماء ریسرچ دان سائنسدان کتاباں بند ہو گئی. پوچھا کی ہوئے؟ ڈاکٹر کا کہنا ہے 6 ماہ دے اندر بچہ ماں دے شکم مکمل ہی نہیں ہوتا. تے حسین دی ولادت ہوئی. یہ وہی بولتے ہیں جڑے پرانے بولتے سن. ہاں جی 6 مہینے. اور ڈاکٹر کا کہنا ہے جس بچے کی پیدائش 7 ماہ تو بعد ہوئے وہ دوسرے بچے نالوں زیادہ طاقتور نہیں ہو سکتا چست نہیں ہو سکتا لائق نہیں ہو سکتا. وہ اندر وہ جناب والی چال چلن اور وہ معاملات وہ مہینہ وہ بچہ جڑا اپنا مکمل وقت سے بھی ولادت ہوئی ہے وہ طاقت گھٹ ہوئی. اور بعد ڈاکٹر کہتے ہیں کہ وہ عذاب ہی کوئی نہ کوئی گھٹ ہو سکتا ہے. اور بعد ڈاکٹر نے اتوں تک کیا کہ جس بچے کی پیدائش 7 ماہ تو بعد ہوئے وہ دنیا تے رہنا مشکل ہو جاتا ہے. لیکن حسین نے دسیا کہ 7 ماہ تو بعد آن والے بچے کا دنیا سے رہنا مشکل ہو جاتا ہے. پر محمد نواس ہے کہ جڑا 6 مہینے تو بعد دنیا سے آیا زندہ ہویا کہ پھر جب شہید ہویا مر کے بھی نہیں مر سکیا اجے تک توجہ فرمانا اجے تک حیات ہے. اللہ اکبر. آقا حسین واوے نبوت کے پھول ہیں. بس ایک دو اشعار پڑھیے ذوق بنائیے تو پھر کربلا کے میدان میں چلے. آقا حسین باغ نبوت کے پھول ہیں. یہ میں شعر اپنے آپ کو سنا سے نہیں پڑھتا جی میں تو پڑھتا ہی رہنا. میں تو تمہیں پڑھا پہ پڑھنا کہ تھی جمعے والے دن آئے کہ میں گلا شلا کھلے بندے کا 8 دیہڑے بندے نے خوراک کھادی ہوں تو کوئی ہزم ہو جائے. ہاں جی آقا حسین باغ نبوت کے پھول ہیں. آقا حسین باغ نبوت نانا جتنی حسین نال محبت ہے اتنا زور لاؤ. آقا حسین باغ نبوت
تھی صرف اینا ہی پڑھ دیو کہ پھول ہے آقا حسین باغ نبوت کے پھول آقا حسین باغ آقا حسین باغ باغ آقا حسین باغ باغ نبوت کے پھول ہیں آقا حسین باغ نبوت. اچھا بھائی کئی بندے پڑھتے نہیں جو پڑھنے والے وہدے نے یہ کہنا چنگا کام نہیں پہ کرتے. ہاں پڑھیا کرو سواب ہوتا ہے منہ کھولیا کرو یہ عادت پہ ہاں اے بندہ گانے شانے گاؤں تو بندہ باز آ جاتا ہے. سارے نوجوان پتہ زیادہ تر کیوں کن میں ٹوٹیاں لائی رکھتے ہیں انہوں نے وہی آتے ہیں یہ نہ آتی ہوگی تو وہی کن لا کے سنن نال کن سے ٹوٹی لائی ہوئے گی نالے پڑھن گے نالے جناب سنن گے. اے پڑھو نا ہوں پتا لگے تا آقا حسین باغ نبوت. ادھر آواز نہیں آئی پورا ایریا ہی چپ سی. آقا حسین باغ نبوت آقا حسین باغ آقا حسین باغ نبوت کے پھول حیدر کی اس میں جان خون رسول ہے حیدر کی اس میں جان خون رسول ہے خون رسول ہے حیدر کی اس میں جان میرے اکھالے دیکھو آسک والا کام کریا کرو ٹھڈو مسلمان والا کام کریا کرو. بندہ نعرہ مارے میں آلے پاک نال پیار کرنے والا جو غلامی رسول میں موت بھی قبول ہے تو پڑھنا قبول آتا ہی نہیں. تھی ایک گاؤن میں جاؤ نہیں لے دو اتنے مولویوں میں دھکے کر دیں گے مول صاحب پڑھا ہو جائے تو کام ہی یہی ہے. ڈاکٹر صاحب مولویوں میں دھکے دیں گے پیروں میں دھکے دیں گے. کوئی مولوی آتے دیکھ گے چار بندے پہلے کر دیں گے ہوں پڑھا لایا یار مسا مسا آیا اتنے بندہ تو اگوں پھر بجا دیں گے. پھر انہوں پیسے بھی دیں گے میں تھوڑے کو پیسے لینا تمہیں کبھی دیتے نہیں. بولو تو صحیح یار جو بندے مووی بنتی بھی لوگ آخنا وہ بولتے نہیں لگتا لینا انہوں کو بھی اندروں اندر دیتے تو کدی ڈٹ کے آخو نہیں ڈرتے کیوں جب دتا جو نہیں کدی کچھ ہے تو مفت پڑھو تمہیں سوکھا پہ لبدا پڑھنا مفت پہ لبدا ہاں جی تو پھر پڑھتے کیوں نہیں وہ نا جی مفت سانو پڑھنا نہیں آؤں گا تو میں کہ لو دو پھر یا پیسے دے کے پڑھ لو یا مفت پڑھ لو کنج پڑھنا پھر مفت پڑھنا ہے کہ نہیں. ہائے ہائے تو سب مفت پڑھنا تو میں تھوڑے کو کچھ لے کے تمہیں سناوا بھی نہیں یہ تمہیں نہیں پتا تھی میری طبیعت کو جانتے ہیں. ہاں جی کوئی بندے جہے نوٹوں میں تھبے لے کھلوتے رضیا شیر پڑھیا جے میں کہا میں شیر پڑھنا کملی والے واسطے میں جیب سے تر ان سن میری جان بھی آدر ہے. آقا حسین باغ نبوت آقا حسین باغ نبوت کے پھول گئے حیدر کی اس میں جان خون رسول ڈٹ کو آ کے میرا خون رسول ہے حیدر کی اس میں جان
رسول اللہ نے فرمایا جڑا میرے دتے امتحاناں چ ہو جائے پاس میں او دے نال پھر کربلا دے میدان تے کربلا دے میدان تے آقا حسین نے پھر جڑے امتحان پاس کیتے سبحان اللہ جڑے ویلے امام علی مقام کربلا دے میدان دے جا کے کھڑے ہوئے پہلا شہید کربلا دے میدان تے حضرت حر آپ پہلے شہید دوسرا حضرت وہاب بن کلبی حضرات کے کر کے میرے امام تے قربان دے آئے پھر سیداتیاں دی باری آئی دین دے وارثاں دی باری آئی سیدہ زینب سلام اللہ علیہا خیمے چ بیٹھ کے آواز ماری فرمایا پتروں جی اماں جان فرمایا جا مامو جان دیکھو اجازت لے گیا اسامی کربلا دے میدان تے شہید ہوئے شہزادے دوڑے امام دے کھول گئے امام نے باواں کھول کے شہزادیاں نو سینے دے نال لایا سینے نال لا کے پیار پہ کر دینے ایک شہزادے نے عرض کی تھی مامو جان پتہ ہے میں کعبے لئی آیا میرے امام نے فرمایا کعبے لئی آئے مامو جان اسی شہید ہون دی اجازت لین آیا میرے امام نے فرمایا شہزادیوں 6-7 سال عمر دے اجے تے تسی جنابی والی بچپن دا معاملہ ہی نہیں رکھیا او کیے کربلا دے میدان تے جاؤ گے شہزادیاں نے عرض کیتی بھائی جان اونا محمد ایک دوجے وال ویکھ رہے دوویں بولے مامو جان ساڈے بچپن وال نہ لکھو میرے امام نے فرمایا شہزادیوں آؤ خیمے وچ لگے جاؤ ویر بھیڑا دیا جھولیاں اجاڑ دے لئی ویر بھیڑا دیا جھولیاں خالی نہیں کر دے اونا دیا جھولیاں نو آباد کر دے ویر بھیڑا دیا جھولیاں اجاڑ دے اونا نو وساؤں دے شہزادے جڑے بل خیمیاں دے لے گئے سیدہ نے اندروں آواز ماری آگیا پتروں اندر تایا بھی آگے جو مامے نے اجازت دے دیئے آگیا اماں مامو جان اجازت نہیں دی سیدہ نے فرمایا ہوتے ہی کھلو سیدہ زینب نے برقع پا لیا پتران برقے میں لکا لیا ویر دے بوئے تے آ گیا بھائی جان پردے سن پین کچھ منگل نہیں آئیے میرے امام نے فرمایا پہنا ایک چٹیل میدان دی اندر اپنے ویر کو لوکی منگن آئیے عرض کی تھی پائی جان پہنا ویرا دے بویا پیا دیا لے اولا کو لو بار منگ دیا لے اولا کو
کولو در منگ دیا اونا کولو گھر منگ دیا بھائی جان زینب لا ور منگن آئیے لا گھر منگن آئیے لا در منگن آئیے بھائی جان زینب لا پانی منگن آئیے لا کھانا منگن آئیے میرے امام نے فرمایا سیدہ پردیسی کل کی منگن آئیے آکیا پائی جان پین سخی ویر کے دروازے تی آئیے میرے امام نے فرمایا زینب کی منگن آئیے سیدہ نے برکے دل لالا نو کٹیا ویرا انہاں دی شہادت منگن نہیں آئی ویرا انہاں دی شہادت منگن نہیں آئی لانے دے دیر دوبارہ نہیں آئی ویرا تیری پہلو نظر چاہیے ہم شیرہ نو نظر چاہیے ویرا چٹی المیدان دے اندر زینب تیرے کول کچھ نہیں منگن آئی پترا دی قربانی دی اجازت لے نہیں میرے امام نے فرمایا سیدہ ویرا دے بویا تے آگے انج دے سوال نہیں کری دے سیدہ جا خیمے وچ بیٹھ جا آکھیا پائی جان اگر میں حشر کے دیاڑے لالے جان پوچھ لیا زینب جب ویر کے اوقا بھی لایا کی کر دی رہی ہے میں کی جواب دیا گی آخیا ویرا تیرا نانا بھی سخی ہے تیرا بابا بھی سخی ہے تیری ماں بھی سخی ہے تو آپ بھی سخی ہے سخیاں دے بوئے تے جڑا آ جائے سخیوں نو خالی نہیں بھیج دے میں تیرے دروازے تے آئی سیدہ زینب رویا عرض کیتی پائی جان جو اجازت لا دیتی زینب برکا لا کے ویر دے قدمت رکھ گئی کیتی پائی جان زینب برکا لا کے ویر دے قدمت رکھ لے گی میرے امام نے فرمایا زینب تو اسما دیتی ہے جدا ایک وال بار آ جائے سورج حیات مارے نکل جا نہیں جا زینب تیری اجازت سیدہ زینب پترا نو لے کے خیمے وچ گئی اپنی چادر دے دو حصے کیتے اسے کر کے سیدہ زینب نے پترا دیا نکیاں نکیاں پگا بنایا پترا دیا نکیاں نکیاں سیدہ نے پگا بنا کے پترا نو سامنے بٹھایا آگیا پترا ہر ماں دی خواہش ہوندی ہے پتر جوان ہے گا میں لاڑا بناواں گی آگیا پترو میں تانوں دنیا دا لاڑا تے نہیں بنا سکی کربلا دے میدان دا لاڑا
پئی بنا لیا سیدہ زینب پتران دے سرا دے دستاراں ول گئے پتران دے دستاراں دے پلو پئی سوار دیے کھڑا کر کے پتران دے کپڑے پئی چاڑ دیے سیدہ زینب نے پتران نو خیمے جو ٹوریا پھر آواز مار لئی وے پترا ایک باری ماں دی گل سن جاؤ پتر واپس پرتی اماں تورن سے دل نہیں کردا آخیا اماں تورن سے دل نہیں کردا آخیا پترو نہیں میں سیدہ دتی علی دتی پترو پر جو بھی ماں دیا پترو جو بھی ماں دیا میرے لال جاندی واری ماں نو ایک واری اماں دے آکھ جاؤ اکھیا پترو جاندی واری ایک واری ماں دے آکھ جاؤ تسی ڈر گئے کسے ماں نہیں آکھنا کسے ماں کہہ کے نہیں بولا آگیا پترو ٹر گئے کسے ماں کہہ کے نہیں بلانا شہزادے ماں دے نال لگے سیدہ زینب خیمے وچ لیٹ گیا آگیا پترو ایک باری ماں دے لیٹو دے سی آگیا پترو ایک باری ماں دے لیٹو دے دئی ماں ایک باری ماں آگو جڑے ویلے ننے ننے شہیدانے ماں ایک باری ماں آکھیا ماں دا کلیجہ ہل گیا ماں دا دل ہل گیا عرش ہل گیا ماں دا ایک باری دل ہل گیا آکھیا پترو جاندی واری ماں دی ایک نصیحت لے جاؤ آکھیا مایو گیڑی آکھیا پترو کربلا دے میدان تے کوئی پوچھے کون اے نہ آکھیا جے زینب دے پتر آکھیا جے حسین دے نوکر آکھیا جے زینب دے پتر آکھیا جے حسین دے نوکر سیدہ زینب نے پترانو جڑے ویلے خیمے وچوں ٹوریا یارو ماں ماں ہی ہوندی ہے سیدہ زینب خیمے دی اوٹ وچوں ویندیاں نے میرے لال ٹردے جاندے نے خدا دی قسم جڑے ویلے 14 اگست ہوندی ہے ساڈے بزرگ ٹائیاں مار کے روندے نے پوچھو کی ہویا آندے نے میرے بابے دی تون لے گئی سی میرا ویر دے سلسلے تے تلواراں چلیاں سن سکھاں نے میرے ماں پیو نو ساڑ دتا سی خدا دی قسم جدو دین دی واری آندی ہے پوچھنا جے تے کسے سید نو پوچھ کے ویکھو
پوچھنا ہے جی کسی سید نو پوچھ کے دیکھو وہ جنہ دے 6 مہینے دے لال گئے یارو بڑے بڑے جوان جنگا چ گئے ہون گے پر کسی دا 6 مہینے دا پتر نہیں گیا گا کسی دا 6 سال دے لال نہیں گئے جڑے ویلے شہزادے ٹرے ایک خیمے جو آواز آئی وے ویرانو محمد پردیسن پہلو ملیوں بغیر ٹر چلے اور محمد نے دیکھیا خیمے جو آواز دین والی کوئی اور نہیں میرے آقا حسین دی پاک بیٹی سیدہ سکینہ ویرانو وعدہ ہوئی مار دی سیدہ سکینہ وعدہ بھئی مار دیے ویرو ویر جدو جان لگ دے پیڑا نو مل کے جان دے یہ پردے دل پیڑ بلیو بغیر ٹر چلے اور محمد نیڑے ہوئے سیدہ سکینہ نے اولے کی جائے کیا ملو دسو مدینے میرے نال آئے سو کیا جی بہنا فرمایا جدو مدینے جاواں گی سیلیاں پٹن گیا اور محمد نال لے کے گئی سے کتے چھڑ شالا نہ مرنیر کسے دے نارون نارون نمانیا اے پینا جس پین دا ویر نہ کوئی اس دنیا نو کی کہنا جڑے ویلے جڑایا شہزادے ٹرے میرے امام نے شہزادیاں نو سینے نہ لا کے ایک باری بہن دے خیمے ول ویکھیا میری بہن دی جھولی خالی لگی ہے خدا دی قسم حسین دیا ویر کوئی نہیں سیدہ جمشیر کوئی نہیں جڑ ملے سیدہ دلال ٹرے کربلا دے میدان وچ گئے ایک ظالم نے زمین تے اٹھا کے ماریا شہزادے دے سینے تو یار پار تلوار کی تھی سکینہ خیمے کھلو کے ویندی ہے میرے سیدہ سکینہ خیمے کھلو کے ویر دے سینے جے تلوار اتری سکینہ نے ہاتھ رکھیا میرے اللہ میرے ویرا دی شہادت نو قبول کری میرے اللہ میرے ویرا دی شہادت نو قبول کری دوسرا شہادت دوسرا شہزادہ وی للکار رہے مینوں بچہ نہ سمجھنا میری رگا دی اندر علی حاضر قرار دا خون جڑے ویلے ظالم نے دوسرے شہزادے نو دوروں پرچھا ماریا شہزادے دے سینے تو یار پار پرچھا ہو گیا ظالم نے پرچھا مار کے شہزادے نو پرچے دی انی تے چک لیا
شہزادے نو برسے دی علی دے چک لیا شہزادے نے اور کوئی ہائے نہیں کیتی کوئی رویا نہیں خیمے وال منہ کر کے آکھیا اماں ایک باری خیمے جو باہر نکل کے میں تیری تربیت دی لادی رکھ چلے ماں ایک باری خیمے جو باہر نکل گئے میں تیری تربیت دی لج رکھ چلیا ظالم نے شہزادے نے اٹھا کے زمین سے ماریا میرے امام دیا دوڑ لگی میرے امام نے دوڑ کے جا کے کنیا زبان چکیا ایک دے شہید ہو گئے دوجے دے صاحب چل دے تو بول کے آندے ماما مامو جان نانے دے دل دے قربان ہوئے دے کوئی قطر دے نہیں رہ گئی نانا جان دے دل لالے دے دل دے قربان ہوئے دے کوئی قدر نہیں رہ گئی میرے امام نے شہزادے نو آکھیا پترا کھلو جائی ماں خیمے چ کوئی اڈیک دیا میرا لال لگایا میں میرے ویلے میرا امام خیمے چ لاشا رکھ کے تریا سیدہ زینب نے پترا دیا لاشا ویکھیاں خدا دی قسم اج کسے گھروں لاش اٹھے میت اٹھے نہ بھڑا نو ہوش ہوندے نہ ماں نو ہوش ہوندے نہ ویرا نو ہوش ہوندے لیکن واہ حسین تیرے حوصلے تو قربان واہ سیدہ تیری جرت سلام سیدہ نے پترا دیا لاشا ویکھیا کوئی سر تو دوپٹہ نہیں لایا کوئی آہو بکا نہیں کیتی سر سجدے چ رکھیا میرے اللہ زینب تے راضی ہے میرے اللہ زینب تے راضی اچانک خیمے جو رول دی آواز آئی حضرت عباس علمدار نے حسینی لشکر دا جھنڈا اٹھایا ہوئے کون عباس حسین دا ویر علی دا لال ام البنین دا پتر حضرت عباس علمدار نے خیمے جو رول دی آواز سن پتہ لگا سیدہ سکینہ دی عمر 5 سال سیدہ سکینہ پیاس نل روندیاں نے عباس ویر حسین کھل گئے بھائی جان اجازت دیو تے پانی لے گیا میرے امام نے فرمایا عباس کیڑے ویلے کیڑی گل پیا کر ویر ویرا دیا بابا ہوندے نے جب تو ٹر گیا جدوں دا ویر حسن گیا تو بھائی جانا لے جب تو ٹر گیا تے حسین نو بھائی کون آکھے گا جے تو ٹر گیا آکھیا نہیں آقا حسین اجازت دیو حضرت عباس نے پانی والی مشک اٹھائی سیدہ زینب دے پیراں نو ہاتھ لایا سونا ویر جا رہے انہیں پانی لے کے آؤندے سکینہ نو تیرے لایا فرمایا میری شہزادی
دیے لارو تیرا چاچا پانی لے گیا حضرت عباس گھوڑے تے بیٹھ گئے دن والے پانی لین ٹرے سکینہ پردہ پجا کر کے دیا میرا چاچا جا رہے ہیں حضرت عباس نے فرات دے کنڈے تے جا کے پانی دا مشکی دا بھریا پانی دا مشکی دا بھر کے عباس نے آئی کر کے پانی دا چود پانی دے نال چود بھریا تو تک لے کے آئے خیال آیا محمد پیاسے ٹر گئے خیمیاں جلی اصغر پیاسا تڑپ دے پیا سیدہ زینب پیاس نل تڑپ دیئے عباس تو پانی پی لگے پانی سٹیا مچکی دا لے کے ٹرے خیمیاں جڑے مل ٹرے یزیدی فوجی کہن لگے اے عباس پانی لے کے نہ جان دینا اگر پانی لے کے ٹر گیا کوئی یزیدی نہیں بچے گا ایک ظالم نے تلوار ماری عباس دا بازو قلم ہو گیا آپ نے پانی کھبے ہاتھے چ پکڑ لیا اور در تلوار وزی وہ بھی بازی لے گیا اے علی دے ایک لال دا بازو ایک اٹھے پیا دوجا اٹھے عباس نے پانی والا مشکی دا گندا وچ لے کے خیمیاں ول دوڑ لائی سکینہ نے ویکھیا میرے چاچے دیا باول نہیں رہی ہے آکھیا چاچا پانی رہن دے تو آ جائے آگیا چاچا پانی رہن دے تو آ جا ظالم نے ویکھیا اگے پتر ٹر گئے نے ویر لگا جانے زکیلا واجا مار دیا چاچا پانی دی لوڑ نہیں تو آ جا ظالم نے تیر ماریا میرے عباس دے دندال دے تیر لگا عباس گھوڑے تو نیچے آ گئے پانی دے اندر خون مکس ہو گیا این کر کے عباس نے نظر پرتائی حسین ول ویکھیا یارو پوچھ کے ویکھو نانو جڑے اپنے ویراں دیاں منجیاں موڈیاں تے چک دے لے او آندے نے لک توڑ گیا ویرا پر جدو حسین دوڑیا پیچھا مڑ کے ویکھیا متے کوئی خیمے جو نکل گئے عباس دی لاش میرے نال چکائے گا خیمے جو نکل کے ویکھیا کوئی عباس دی لاش میرے نال چکائے گا عباس آندے نے پائی جان خیمیاں وچ نہ لے کے جانا سکینہ آکے گی چاچا پانی نہیں لے کے آیا میرے آقا حسین جڑے ویلے ویر دی لاش لے گئے خیمیاں ول گئے سیدہ دی پاک تین ویکھیا میرا ویر میرے جوان ویر دی لاش لے کے لگایا انہیں کلا چک کے لئی آندے حسین جارن زینب نے برقع اوڑیا خیمے جو باہر آئی آکھیا لیا ویرا مینوں پڑا دے میں
خیالیا ویرا مینو بڑا دے میں بھی تیرے نال ہاتھ رکھ لیا اج کسی دے پتر دی میت آ جائے پیو آندا ہے دنیا والے میرا لگ ٹوٹ گیا لوگ سہارا دے لے پر بھائی حسین سہارے تو بغیر نانے دے دین دی خاطر کھلوتے عباس دے لاشے حسین سمیتیا حضرت عباس علمدار دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون حضرات محترم آئندہ جمعہ حضرت قاسم امام حسن دلال اور حضرت علی اکبر دی شہادت اور علی اصغر دی شہادت دا تذکرہ پیش کیتا جائے گا وقت نال تشریف لے کے سماعت فرمانا اللہ میری اور